میرے ابیرا توجہ کرنا اللہ والا تڑپیا آمدہ محبت دے جملے بول گیا پتہ کی آمدہ ایکو اللہ سارے آمدہ ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندے آؤ سبحان اللہ ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندے آہا قرآن کولوں پوچھ بندے آہا روزی سب نو کر دے عطا قرآن کولوں پوچھ بندے آہا اے چرند تے پرند سب اس نے بنائے نے اے چرند تے پرند سب اس نے بنائے نے بچیاں تھے بچے رب انہوں عطائے نے بچیاں تھے بچے رب انہوں عطائے نے کام نہیں کوئی ایسا کر سکدا قرآن کولوں پوچھ بندے آہا ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندے آہا ایک چڑیاں تے چنورانوں میں آپ اللہ پال داؤ اے چڑیاں تے چنورانوں میں آپ اللہ پال داؤ کوئی بھی شریک نہیں جے اس دے کمال دا کوئی بھی شریک نہیں جے اس دے کمال دا روزی پتھرانچ دیندائے پوچھا قرآن کولوں پوچھ بندے آہا ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندے آؤ اے جملہ جڑا توڑے واسطے میں پڑھن لگا ماؤ اور جنہ اللہ پاک نو جھٹ لایا اور جنہ اللہ پاک تو علاوہ اپنی جبینہ غیر اللہ دے سامنے جھکائیاں نے کئی بندے آج بھی اپنا سر غیر اللہ دے سامنے جا کے جولام دینے اللہ دی قسم میں رب دا واسطہ دیکھے کمانگا اللہ دے نال ہزاراں گناہ اللہ دے دربار اندر لے کے جاویں اے بڑیاں بڑیاں برائیاں اللہ دے دربار اندر لے کے جاویں لیکن شرک رب اپنا گوارا نہیں جے کردہ فرمایا شرک لے کے نہ آویں فرمایا جڑا بندہ مشرک ہوندہ وے غیر اللہ نو سجدے کرنا والا غیر اللہ دے سامنے رکوع کرنا والا فرمایا شرک کر کے میری عدالت دے اندر نہ آویں ہزاراں گناہ لے کے آجا میں معاف کر دے مانگا میں شرک معاف نہیں کرنا اپنا سار غیر اللہ دے سامنے جھکا کے نہ آویں حضرات توجہ کرنا اندر آؤ تے اللہ والا تھے گل کر گیا اندر ہو کے انسان تو تے پول وچ پہ گیا چھاڑ کے اعلانوں تو غیران جوگا رہ گیا چھاڑ کے اعلانوں تو غیران جوگا رہ گیا پیدا کیتا جنہیں انہوں دتائی پلا اللہ کولوں منگ بندے آہا ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندے آ رزق دین والا کونے آسمان آمدہ رب فرمایا ہزاراں گناہ لے کے میرے دربار اندر آ میں معاف کر دے مانگا شرک لے کے میرے دربار اندر نہ آنا اور لوگو اتنا بے نماز برا نہیں دنیا تے اتنا ڈکیٹ برا نہیں دنیا تے اتنا بڑا زانی برا نہیں دنیا تے اتنا بڑا شرابی برا نہیں دنیا تے جتنا بڑا برا